الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا ند له ونشهد أن إمامنا إمام الكائنات محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل
آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قرآن مقدس کی ایک مختصر جئی سورت سورت تکاثر. او انسان جڑے دنیا وچ مال دی کثرت دے حریص ہوندے نے. اور ایہو جئی کثرت زیادتی جس دی طلب وچ انسان اتنا منہمک ہوندا کہ او بندہ آخرت کولو غافل ہو گئے. اس دی زندگی دی محنت، جد و جہد، سعی اور کوشش ہر وقت مال دی کثرت دی ہرس وہ اپنی زندگی دا مقصد بنا لیندا، اور پھر اس دی طلب وچ اتنا مستغرق ہوندا کہ اپنے رب نو ہی بھول ویندا، اطاعت نو بھول ویندا، اس مال جڑے حقوق واجب ہوندے انہاں بھول ویندا. پھر اپنے مال، اولاد، اعوان، انصار، خدام، عیش نشاط، نوکر چاکر، ان چیزاں وچ آ کے وہ فخر، غرور، تکبر اور ایسا منہمک ہوندا، اتنا مستغرق ہو ویندا کہ اللہ پاک نو بھول ویندا، آخرت نو بھول ویندا، اتنا غافل ہوندا حتی زرتم المقابر، یہاں تک کہ وہ قبرن پہنچ گئے. قرآن و حدیث نے ایسی طلب دی مذمت کی تھی. یہ مذموم ہے، محمود چیز نہیں.
کہ انسان اپنی زندگی دا مقصد ہی اسے چیز نو بنا لوے اور پھر او اس نو حاصل ہوئے، پھر غرور، تکبر۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم کو ایک جڑ ایک بندہ آیا، وہ آ کے پوچھن لگا یا رسول اللہ، اے نویں کپڑے پامنا ثوبہ حسنا وَنَعْلُهُ حَسَنًا، اچھی جتی پامنا، اچھا کپڑا پامنا، اچھا مکان بنامنا، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اصل چیز کے وے اس تو کوئی ممانعت نہیں کہ کوئی اچھا کپڑا پامنا ممنوع ہے، نہیں، محمود ہے۔ اچھی جتی پامنا کو ممنوع نہیں، فرمایا اصل چیز ای وے کہ بندے کو چار کوڈیاں آئیاں، چار ٹکے آئے تا بندے فخر، غرور، تکبر، دوسرے دی تذلیل، تحقیر، اے چیز دا پیدا ہونا اے اللہ نو ناپسند۔ کبر جڑا نا، کبر، تکبر، کبر آکھ دے کہیں کن، خود نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس دی تعریف فرمائی ہے۔ آپ نے فرمایا الکبر بطر الحق وغمط الناس، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ کبر اس چیز دا نام ہے کہ تہاڈے سامنے حق گل آئی، اللہ دی کتاب دی گل آ گئی، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سچے فرامین دی گل آ گئی، اور او بندہ اس تو انکار کر دے وے، اس دا نام ہے کبر۔ حق دا انکار کرنا، الکبر بطر الحق، سچی گل دا انکار کر دینا، اس نو آدم تکبر۔ وغمط الناس، اور لوگاں نو اپنے مقابلے وچ ذلیل سمجھنا، تحقیر کرنا انہاں دی، پڑوس وچ غریب رہندا اے اس نو ذلیل سمجھیندا، حقیر سمجھیندا، اس نو اپنی مجلس وچ نہیں بٹھیندا۔ میرا سٹیٹس، میرا مقام، میرا رتبہ، میری شان وہ انہاں دے برابر نہیں، انہاں تو میں اچا۔ قرآن مقدس وچ آندا نبی کریم صلی اللہ علیہ وسلم دعوت دیندے نا کفار نو، مشرکین نو دعوت دیتی، تسی آؤ میری گل سنو۔ وہ اگو آکھن لگے اسی آمن واسطے تا تیار ہاں، پر گل ای وے جس ویلے تہاڈی مجلس وچ اجدن حضرت بلال، اے غریب دے صحابی، حضرت عبداللہ ابن مسعود بکریاں چراونے والے، اے صہیب، سہیل، سلمان رضوان اللہ تعالی علیہم اجمعین، ان غریب بندے ایٹھے ہوندے چھڈی مجلس وچ، لہذا اسی ہوئے وڈیرے، ساڈا سٹیٹس آلہ، مقام آلہ ہے، لہذا
اسی تھوڑی گل سننا چاہتے ہیں، ساری ایک شرط ہے، شرط یہ کہ اسی عوام تا تسی انہاں غریب صحابہ نو اٹھا چھوڑا کرو۔ انہاں یہ گل کیتی نا، اللہ تبارک و تعالی نو یہ گل پسند نہ آئی، میں کوئی لوڑ نہیں، آمن تا انہاں دی مرضی، نہ آمن تا انہاں دی مرضی ہے۔ بلا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی یریدون وجہہ ولا تعد عیناک عنہم۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں اپنی مجلس چ اٹھامنا نہیں، اٹھامنا تا دور دی گل ہے، ولا تعد عیناک عنہم، اے جڑی تہاڈی نظر مبارک ہے نا میرے پیغمبر، اے مہر دی نظر ہے، اے رحمت دی نظر ہے، شفقت دی نظر ہے، اے تا دے نہ اٹھا سٹو نہ میرا پیغمبر اپنیاں نظراں شفقت تے مہر والیاں نظراں انہاں تو ہٹاون دی اجازت بھی کوئی نہیں۔ حضرت نوح علیہ السلام نو قوم کیا آکھن لگی، اسی چھوٹی گل نہ منیں دے، کیوں بھائی؟ تو سڈے نال جڑے لوگ ہیں نا، جڑے ایمان گھن کے آئے یہ سارے غریب لوگ ہیں، انہاں دی رائے کوئی نہیں، بات یرائے آمی جائے رائے والے بندے، لہذا اساں اے تہاڈی گل نہ سن سکدے تے نہ قبول کریں دیاں۔ اس دا نام ہے کبر، بطر الحق وغمط الناس، لوگاں حقیر سمجھنا، تذلیل کرنی انہاں دی، اور اپنے آپ نو بڑا سمجھنا، عزت آلہ سمجھنا، شان و شوکت آلہ سمجھنا، تے انہاں بھیڑ بکری سمجھنا، پہاڑو سمجھنا۔ اے جڑی ہے نا مال دی کثرت، جڑی انسان غرور پیدا کر دیندی، تکبر پیدا کر دیندی ہے۔ اللہ پاک آدن الہاکم التکاثر حتی زرتم المقابر، وہ اس کثرت لگا رہندا۔ پھر قرآن مقدس نے ایک مثال بیان کی تھی، اہل مکہ نو گل سمجھائی، تساں عیش تے نشاط نو حقیقت سمجھیں دے ہو، بس اے جس کو لے وے بس اس کو دنیا دیا لذتاں ایمن، بس یہ کامیاب ترین بندہ۔ فرمایا نہیں، کثرت مال دا ہومنا اے کوئی اللہ دی رضا دی نشانی۔ اسی آدھیاں کہنے کو جو کوڑیاں آ ونجن نا، اسی آدھیاں اس تے بھائی اللہ بڑا راضی ہے، غلط۔ اے کوئی اللہ دی رضا دی دلیل نہیں ہے مسلمانوں، نہیں ہے۔ قرآن مقدس دو بندیاں دی مثال ذکر کریندا، اور تہن تے من قرآن او گل دسیندا سمجھیندا، مت اس چکر وچ تساں پے ونجو، اے ذلت دی نشانی ہے، تساں اس وچ پے راسو، قبراں دی زیارت کر کے انسو تے وقت آخر جہنم رسید کر دیتے۔ اور تفسیر خازن والے لکھا، اے بندے دوئے بھرا ہے، بعض علماء دن رشتہ دار ہے، بعض مفسرین فرماندے دوویں بھائی ہے، ایک باپ دے بیٹے ہے، والد فوت ہو گیا، دونوں بھراواں
والد دی میراث چو 4,000 دینار ملے سونے دے. اس ہکی کے کیتا اس 4,000 دینار چو 1,000 دی زمین خریدی، باغ لائے انگوراں دے، بارو باڑ لائی کھجوراں دی درختاں دی، وت باغ وچ نہر چلائی، 1,000 دے اس خدام خریدے، نوکر غلام، 1,000 دینار دا مکان بنایا تے 1,000 دینار دی اس شادی کی، 4,000 دینار اس لائے. جڑا دوہ پھر آیا اس ادے زمین خریدی نا، او دوئے پھراؤ اس او 1,000 دینار اللہ دے نام تے صدقہ کر دیتا. یا اللہ اس اتھے خریدی ہے، میں تو اس 1,000 دے بدلے وچ جنت وچ مکان زمین دے دے میں. اس اتھے نوکر چاکر خریدے، اس 1,000 اللہ دے نام تے دیتا. فرمایا مولا اتھو دے نوکر چاکر دے دے میں. اس اتھے مکان بنایا 1,000 دینار دا، اس دوئے پھراؤ او 1,000 رب دے نام تے دے کے آکھیا مولا اس تے بدلے وچ من جنت وچ مکان دے دے میں. تے اس 1,000 دینار دی شادی کیتی، اس 1,000 دینار اللہ دے نام تے دے کے آکھیا مولا من جنت دیاں حوراں عطا کر دے. خرچ اس بھی کر چھوڑا تے خرچ اس بھی کر چھوڑا. او ہن کثرت دی طلب وچ لگ گیا، اور ہلاکت وچ پیر رکھ لیا. وقت گزرتا گیا، ایک دھیاڑے وہ جڑا برائی نا جس 4,000 دینار سارے اللہ دے نام تے دے دیتے، اس دے گھر وچ غربت آ گئی، فقیر ہو گیا. سوچے اس بہور ترا پاسا کوئی نہیں، میرے بھراؤ کول بڑا مال ہے تے ویندا بھراؤ کول ون کے کچھ گھننا سا. اور رستے چ بہ رہا، اس دا وہ مالدار بھائی اتھوں گزریا، پوچھدا خیر اتھے کیوں بیٹھا؟ اس آکھے یار میری ضرورت بن گئی تے میں آکھا چلو بھائی گزر سی تے میں اس کول کچھ پیسے لے ساں، اپنی ضرورت پوری کرے ساں. اس دا ہاتھ نپیا، اس آکھیا بات او تو اے ہو نا 4,000 تا تین بھی ملے ہے نا، کدے کیتے نہیں؟ تو سارے اللہ دے نام تے دتے، اگلے جہان میں اے مل سی، اگلے جہان اے مل سی، اگلے جہان اے مل سی. آ تو میرے نال آ، میرا باغ ویکھ، کھجوراں دا، انگوراں دا، نہراں ویکھ، بل اس وچ میرے مکان ویکھ، میرے نوکر چاکر خدام حشام ویکھ، میری عیش نشات ویکھ، میری لذت والی زندگی ویکھ. اس نو نپی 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 او گھن گیا اپنے باغ وچ. قرآن مقدس فرمیندا وَاضْرِبْ لَهُمْ مَثَلَ الرَّجُلَيْنِ جَعَلْنَا لِأَحَدِهِمَا جَنَّتَيْنِ مِنْ أَعْنَابٍ وَحَفَفْنَاهُمَا بِنَخْلٍ وَجَعَلْنَا بَيْنَهُمَا زَرْعًا كِلْتَا الْجَنَّتَيْنِ آتَتْ أُكُلَهَا وَلَمْ تَظْلِم مِّنْهُ شَيْئًا وَفَجَّرْنَا خِلَالَهُمَا نَهَرًا.
اللہ پاک فرمیندے انہاں سامنے دو بندیاں دی مثال ذکر کرو، ایک انہاں وچ اوے جس دا باغ دو باغ انگوراں دے بڑے خوبصورت باغ، وَحَفَفْنَاهُمَا بِنَخْلٍ ساڈی بولی چا دن بارو باڑ لا دیمنی، واڑی بنا دیمنی، ڈھنگر مار دیمنے تاں جے مینڈے اس فصل وچ داخل کوئی نہ ہووے۔ اس دے انہاں باغاں دے بارو جڑی باڑ لگی ہوئی ہے، حففناہما بنخلن کھجوراں دے بوٹے لگے ہوئے، انگور بھی پھل پیا دیندا تے کھجوراں بھی پھل پیاں دیندیاں۔ اللہ فرماندن ول جڑی جا وچ خالی ہے اس وچ زرع کھیتی باڑی بھی پیا کریندا، انگور بھی لاندے پین، کھجوراں بھی آندیاں پیاں، کھیتی باڑی بھی تیار پئی ہوندی ہے، اتھوں بھی اس نو برادر غلہ پیا مہیا ہوندا ہے، اے ساریاں چیزاں اس نو ملدیاں پیاں تے او اپنی عیش تے نشاط دی زندگی کڈی آندا ہے۔ رب ذوالجلال فرمیندے نے ول او جڑا بندہ ہے او جس نے باغ لایا ہویا کان لہو ثمر، ایک تو اس کو اس باغ دی آمدن پھل پہ آندا ثمر، بعض مفسرین فرمیندن ثمر تو مراد بھی باغاں دا پھل ہے، اور بعض مفسرین فرمایا اس تو مراد ہی دے کہ ان چیزاں بھی اے بوستے ہور مال تے دولت بھی ہے بوس، ثمر بمانے مال ہے، اس تو علاوہ بھی اس دے کول دنیا دا سامان تے ساز و سامان موجود ہے۔ پروردگار عالم فرمیندے نے اے ساریاں چیزاں ملن دے باوجود او وقت جڑا اس دا بھرا آئی تے ساتھی آیا اس نو نال گھن کے بیندا پیا، اللہ پاک فرماندے نے او وقت آکڑ گیا تکبر جا کے کیا دا فقال لصاحبہ وهو يحاوره انا اکثر منک مالا واعز نفرا، اوے تو تا ہر شے دتی چا بھی آکھدا میں اللہ نو چا دتی ہے، آذرا مینڈے دیں تک انا اکثر من کا مالن مینڈے کل مال بھی بہواں واعز نفرا، اے ویکھ مینڈی جماعت تے مینڈا لشکر تے میری سنگ ساتھ مینڈی بیٹھک آباد تونڈے کول تا بندہ ہی کوئی نہیں آمدا، مینڈے دیں تک میں نکلتا سارے مین سلوٹ کریں دن سلام کریں دن ملو کوری آندے پین انا اکثر منک مالا واعز نفرا ودخل جنته وهو ظالم لنفسه، پروردگار عالم فرمیندے وہ اپنے باغ وچ داخل ہویا اس حال وچ کہ ظالم لنفسه وہ اپنی جان تے ظلم کریندا ائی، تے وت پھرا نو کیا دے اوے تو آدا اے چند دن دی گل ہے مل مک ویسی اے فانی چیز ہے، آکھن لگا نا نا قال ما اظن ان تبید هذه ابدا، میں تنا گمان کریندا ہی مینڈا باغ کہیں جاڑے ختم تھی ویسی، ان کھجورا مک ویسن، انگور مک ویسن، ان کھیتیاں مک نہیں نہیں نہیں، اے ہمیشہ مینڈے کول ٹکیاں راسن، تے اگو وت کیا دا تو جے اتے ہر شے پہ اللہ نو دیندا ہے، آدھا قیامت آمنی ہے تے ول اللہ پاک اس تے اجر عطا کرے سی، آکھن لگا وما اظن الساعۃ قائمۃ، میں تئی گمان ہی نہ کریندا کہ کوئی قیامت بھی آمنی کہ نہیں، اے مال نے اس نو اتھے پہنچا دیتا، مال دی کثرت آئی ہے، غرور تے فخر آیا، ایڈا اچا بنیا ایڈا اچا بنیا، ایک تا دنیا دی بے ثباتی نو نظر انداز کر گیا تے دعا کیا دا کوئی قیامت شیامت کوئی نہیں آمنی، انجے تو قیامت دے ڈر تو ہر شے پہ اللہ نو دیندا ہے، اے کوئی نہیں آمنی، تے ول اگو کیا دا ولا اردت الى ربی لاجدن خیرا منها منقلبا، اول تا آمنی کوئی نہیں،
جے آئی گئی خشک مولوی جے آکھ دے راندن قیامت آمنی نے قیامت آمنی نے قیامت آمنی نے، اگر آ بھی گئی والا اردت الى ربی، اگر او قیامت آئی تے سن لوٹا دیتا گیا رب والے پاسے، تو اے گل یاد رکھ اتھے بھی میں اللہ دا مقبول ہاں، کہ اتنا مال میں دتی پیا تیرے کول تا شے کوئی نہیں، تے ول اے مقبولاں نو ہر شے ملدی ہوندی، اگلے جہان بھی وت کے ہو سی لا اجدن خیرا منہا منقلبا، اتھے بھی وت مینڈا سونا سونا باغ ہو سی، تیرے کول تا وت اتھے بھی شے کوئی نہ ہو سی۔ اللہ دشمنوں نو تا نہیں دیندا ہوندا، دوستاں نو دینا ہوندا، اس کا ایک اپنی تقسیم ذہنی اختراع ہے کہ اللہ دوستاں نو دیندا دشمناں نو نہیں دیندا، لیکن اگر تساں حال حقیقت والے پاسے ویکھو تو اللہ اپنے دوستاں نو بھکھا مریندا تے دشمناں نو رج رج کے دیندا۔ موسیٰ علیہ السلام وقت آیا نا، وقت وہ جس ویلے مصر تو مدین تشریف لے گئے، ایک درخت تھلے بیٹھے، دات کے 8 دھیاڑے لگ گئے، کوئی شے کھامن دی نہیں ہے، تے کیا دن رب انی لما انزلت الی من خیر فقیر، اللہ دا پیغمبر ہے، فرعون عیاشی پہ کریندا، باغات وچ بیٹھا، نہراں دے کنارے محل بنائی بیٹھا، تے اللہ دا کلیم پیغمبر درختاں دے پتے کھا کھا کے منہ الر پیا، تے وقت اللہ نو آدا تو کو خیر منج دے میں تا فقیرن، میں تا محتاج، میں تا منگنے والا، تا اس دے ذہن وچ اے آئی اللہ دوستاں نو دیندا دشمناں نو، تو اس واسطے آکھن لگا لا اجدن خیرا منہا منقلبا، بات ہن او جڑا اس دا ساتھی تے بھرا آیا، او اس نو سمجھاون لگا، نصیحت کرن لگا، بدقسمتی وے متکبر بندے نو نصیحت بھی اثر نہیں کریندی، او اپنے تکبر تے غرور وچ ٹکا رہندا، بہتاب دی کثرت وچ لگا رہندا، کثرت دی طلب وچ لگا رہندا، چونکہ مقصود زندگی اوہ چیز بن ویندی ہے، اس وچ سارا استغراق ہویا پیا، ساری جدوجہد تے محنت ادائیں پیا صرف کریندا۔ اس دس جڑا بھائی آیا او نصیحت انسنو کیا دا، قال له صاحبه وهو يحاوره اکفرت بالذی خلقك من تراب ثم من نطفة ثم سواک رجلا، اوے بھیڑیا تک تا صحیح کے پیا کریندا، اس مالک کولو رٹھا کھلوتا، اس مالک کولو منکر تھیا کھلوتا، اس مالک دی ناشکری پیا کریندا ہے، جس مالک الملک نے مٹی کولو جڑی تیرا مادہ بعید از آدم علیہ السلام ثم من نطفۃ تبت تیرا مادہ قریب نطفہ ہے، اس کولو تن تخلیق کیتا ہے، تن بنایا ہے، تیری تخلیق کیتی ہے، تن سنواریا ہے، ثم سواک رجلا، و تیرے اعضاء برابر کر کے ایڈا سونا تن کڑیل جوان بنا دیتا ہے، پورے دا پورا مرد بنا دیتا ہے، تیری حیت بنا دیتی ہے، اعضاء نو جوڑ دیتا ہے، کس طریقے دے نال؟ تو وہ بندیا دیکھ اس مالک دی ناشکری پیا کریندا، اس مالک کو بغاوت پیا کریندا، اس مالک دا در چھوڑی بیندا، اس مالک دا منکر تھیا کھلوتا ہے، جس مالک نے تن بنایا ہے، بل تن اتنے خوبصورت انداز وچ اعضاء برابر کر کے تن برابر کر دیتا ہے، اس دا انکار پیا کریندا۔ ولولا اذ دخلت جنتک قلت ما شاء اللہ لا قوت الا باللہ، اوے انج کیوں نہیں کیتا باغ چاہیوں جس ویلے تک آئی باغ تے پھل لگا پیا، کھجوراں تے انگوراں دے نال کھیتی لہ لہا لئیے، تیرا جڑا تا کھیت ہریالی نپی کھلوتا تا تیرا کم آکھیا ما شاء اللہ لا قوت الا باللہ،
اوہ کچھ ہومنا جڑا کہیں چاہمنا ہے جی، کہیں چاہمنا لا قوت الا باللہ، نیکی دی طاقت بھی کسے نو نہیں مگر او طاقت بھی دیون والا کون ہے؟ غالباً حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما مفسر قرآن نے او ارشاد فرمیندن اگر کوئی بندہ کسے محبوب ترین چیز نو ویکھے نا، زمداراں دی محبوب ترین چیز فصل تے گھر وچ بڑھا ہویا جرنل او ڈنگور ہوا نا، زمیندار ویکھے آکڑے نہیں، دل وچ غرور نہ آوس میں اتنی محنت کیتی ہے، میں ہنج کیتا یا میں ہنج کیتا یا، فرمایا نہیں، اس دی زبان تے جملہ ہوئے ماشاء اللہ۔ تے ایک اور سوکھی گل بھی تساں دساں، عموماً وہ کیا آدھے نظر بد، ساڈی بولی چ کیا آدھے فلانے نظر لگ گئی، کہ لگ گئی؟ ایک صحابی دا نسخہ ہے، تساں کسے محبوب چیز نو ویکھو تے تہاڈی منہ چو نکلے ماشاء اللہ، کہ آکھو ایکھن ماشاء اللہ، میرے نبی دا صحابی آدھا تو اپنی زبان چو ای کڈے سیں تیری محبوب چیز دی مینڈا اللہ حفاظت کرے سی، تے اللہ دی حفاظت چیز آ گئی تو اس نو نظر سوکھا علاج ہے کہ اوکھا جی؟ کہیں پیراں پیچھے پھرنی لوڑ ہی کو نہیں، پیڑیاں پوامنے دی لوڑ کوئی نہیں، با پیرو آوا اتھے پیڑی پاوا ڈنگر نہیں پہ بچ دے، کوئی لوڑ نہیں، یاد کر گنو کوئی چیز ہے فصل ہے کوئی ایسی چیز ہے محبوب ترین ہے تو اس نو بیک کے کیا آکھنا چاہیے؟ ماشاء ہومنا اوے جڑا کہہ چاہنا او بھی اس نو آدھا، باغ جے آئے ہو تاکھے کیوں نہیں آکھیا ماشاء اللہ لا قوت الا باللہ ان ترنی انا اقل منک مالا وولدا فعسى ربی اور تو میں نے پیادا میں نے کول مال کوئی نہیں، تو میری غربت دا مذاق پہ اڑیندا، میری تحقیر کریندا، میری تذلیل پیا کریندا کہ آدھا پیا تیرے کول مال کوئی نہیں، اگر اج تو ویکھدا پیا ان ترنی انا اقل منک مالا وولدا، نہ میرے کول مال ہے نہ میری اولاد ہے، کچھ بھی کوئی نہیں، تو سمجھی کھلوتا اے کنگلا اس نال تا گفتگو کرنا اپنی توہین ہے، میری تحقیر پیا کریندا، یاد رکھ گن تو اج میری تحقیر پیا کریندا پر میرے اندر عقیدہ پختہ ہویا کھلوتئی فعسى ربی ان یؤتینی خیرا من جنتک، اللہ پاک دا بندہ کیا ہے میں اس دی ذات تے عسى ربی امید بمانے یقین کہندتے فعسى ربی میں یقین اپنے رب دے اتے ان یؤتینی خیرا من جنتک ویرسل علیہا حسبانا من السماء فتصبح سعیدا زلقا، میں امید اللہ تونڈے باغ نالو میں چنگا باغ دے سی، کتھے اتھے بھی دے سکدا ہے تے اتھے بھی دے سی وعدہ اس دا، تے جس تے تو آکڑا کھلوتا ہے جڑا غرور تے تکبر کیتی کھلوتا ہے او اللہ دا بندہ دا یرسل علیہا حسبانا، کوئی پتہ نہیں او اتو حسبانن، بعض مفسرین کہندے حسبان بمانے اگ،
بعض دن بمانے پتھر، اللہ آسمان تو اگ بھیج دے وے تیرے باغ نو جلا دے وے، اللہ آسمان تو پتھر وسا دے وے، اے جڑی این ہوندی این بسدی نا، اللہ حفاظت فرمائے۔ وَيُرْسِلَ عَلَيْهَا حُسْبَانًا مِّنَ السَّمَاءِ، کوئی پتہ نہیں آکڑا نہ کر، غرور نہ کر، تکبر نہ کر، مرضی آ گئی اس وقت اتو کوئی آفت بھیج دے وی تے وقت کے اسی آفت تصبح سعیدا زلقا، وقت اے جڑے باغ تے آکڑا کھلوتا ہے اے سارے دا سارا برباد تے ضائع تے جل کے خاک استر تے چٹیل میدان بن ویسیا، او یصبح ماؤها غورا، او یصبح ماؤها غورا، اے باغ جرا کھلتا ہی نہر چل دی پیا پانی لگدا پیا، او یصبح ماؤها غورا، او انج چا کرے پانی نو تھلائیں گھن منجے، انگریزی خان آدن ڈیپ ہو جائے پانی، ڈیپ چلا جائے، یصبح ماؤها غورا، پانی ڈوگا تھی بنجے، تھلا ٹر بنجے، ہن ٹرا پیا کے نہیں پتنے چھوڑے پاسے نوسی اسے پاتا موٹراں ہر مہینے تو بعد 20 فٹ تھلائیں میں دیا پہ، او یصبح ماؤها غورا فلن تستطیع له طلبا، بت تو زور چلا میں بل اتھے تک پانی پہنچا دے وے کہ تو کڈھن دے قابل نہ رہے، او جو سورۃ ملک دے آخر فرمایا قل ارائیتم ان اصبح ماؤکم غورا فمن یاتیکم بماء معین، اگر اللہ اس پانی نو تھلائیں گھن منجے پت کیڑی ہستیا جڑا تن نتھرا ہویا تے صاف ستھرا پانی دے وے۔ علماء تفاسیر لکھیں دے نماز تو علاوہ اگر اس آیت مبارکہ دی تلاوت کرو جس ویلے پڑھو ان اصبح ماؤکم غورا فمن یاتیکم بماء معین، اگو پڑھیا کرو اللہ رب العالمین، کوئی نہیں پانی دے من آلا مگر کون ہے وہ دے من آلا، اور کوئی نہیں، ہاں کوئی نہیں دے من آلا۔ او بیادہ فلن تستطیع لہو طلبا، اس گل کیتی اللہ دا کرنا اے ہو جے ہویا احیط بثمرہ فاصبح یقلب کفیہ علی ما انفق، او اللہ دا کرنا انج ہویا راتی آئی اللہ دی طرفوں کوئی آفت تے کوئی حادثہ تے کوئی عذاب، اگ آئیے پتھر آئے نے جو بھی آیا اللہ ہی حقیقت حال جان دے نے، احیط بثمری، او سارے دا سارا پھل گیا ختم ہو گیا، بوٹے ڈھہ گئے، کھجور جڑے باغ جڑے چل دے پئے او بھی ختم ہو گئے، انگوراں دیاں بیلاں تے او جڑیاں ولائیاں او جڑیاں چھپراں تے پئی ہوئیاں او ساری دیاں ساریاں وہی خاویۃ علی عروشہا، او پٹھیاں تھیاں پئیاں چھتاں ڈھٹھیاں پئیاں، اتھے گیا بن کے ہاتھ ملیندا یقلب کفیہ علی ما انفق فیہا، ہائے ہائے میں تا ہیڈا خرچہ کیتا یا میں تا اتنا مال لایا اتنے سپرے کیتے ہیں اتنا میں کچھ کیتا یا یقلب کفیہ، ہن ہاتھ ملینا شے ہتھے چ کوئی نہیں پئی آندی، ہائے ہاتھ ملیندیاں تا میں کا خرچہ بھی گیا، موڑی بھی نہیں مڑی، پی بھی نہیں پیا مڑدا، اللہ دا قرآن آدا اس ویلے اس دی زبان چو نکلیا یا لیتنی لم اشرک بربی احدا، ہائے میری بدقسمتی، ہائے میری بدقسمتی، لم اشرک بربی احدا،
میں اپنے اللہ نال کے کو شریک نہ کیتا ہویا اج ہن دھیاڑے نہ ویکھاں عرض میں کرنا چاہندا مسلمانوں اللہ پاک فرمائیں خدام حشام نوکر چاکر لشکر جڑے کچھ نال ہے سارے سنگی ساتھی او بیٹھ کے تے اجھن والیاں جماعتاں تے برادریاں فرمایا ولم تکن لہ فئۃ ینصرونہ من دون اللہ وما کان من المنتصر وما کان منتصرا نہ تا کوئی جماعت مدد واسطے آئی نہ خود کوئی انتقام تے بدلہ گن سکا اللہ پاک نے فرمایا او متکبرین او تکبر کرنے والےو میرے دتے ہوئے دے اوتے اتنا من تے آکڑن والےو تے اس دی طلب وچ لگن والےو اس طرح طلب پہ کریں دیو آخرت نو پسے پش ڈال دیں دیو اللہ کولو بھی غافل تھیے کھلوتے ہوں دیو سارے سن گنو ہنالک الولایۃ للہ الحق سارے دے سارے اختیار کس دے ایک قرآن پہ آدھا مختار کل کون ہے پلے آکھو مختار کل کون ہے ہنالک الولایۃ للہ الحق اس وقت سارے دے سارے اختیاراں دا مالک هو خیر ثوابا و خیر عقبا رب ذوالجلال ہی مثال دے کے سمجھائیے گل ایک نو دیتا ہے وہ آکڑ خانی چ لگا گیا فرما کم اہلکنا من قریۃ بطرت معیشتها فتلک مساکنہم لم تسکن من بعدہم الا قلیلا وکنا نحن الوارثین اللہ فرما کتنیاں بستیاں نے اساں تباہ و برباد کر دتیاں کیوں کیتیاں بطرت معیشتہا انہوں نے میں مال دیتا تے اس گزرام تے آکڑ خان بن گئے ہم چومہ دیگر نیست میں بڑا ملوک ہے اس علاقے دا میں نے نال دا کورے تھے جی بطرت معیشتہا اللہ فرمائیں ان آکڑ خانہ دیاں او ذرا گھر تک کو فتل کا مساکنہم ہن اینے انہاں دے گھر لم تسکم من بعدہم الا قلیلا انہاں اجڑے ہویاں دیاراں وچ انہاں اجڑے ہویاں گھراں وچ کوئی وسن والا ہی تا کہندے نہ راندے تا کہندے راندے او کتنے اجڑے ہوئے بنگلے ہے کوئی وسن والا عرض اے کرنا چاہتا ہوں قرآن مقدس اس مختصر صورت کے فرمائندہ الہاکم التکاثر ہلاکت وچ سٹ گھٹا بربادی وچ ڈال دیتا تکاثر مال دی کثرت دی طلب تے بہتاب نے تے کنج ہویا گیا اطاعت بھی چھوڑ گیا اللہ دے رسول دی گل مننی بھی چھوڑ گیا پت فخر تے غرور تے تکبر آیا اطاعت جو نکلا حتی زرتم المقابر یہاں تک کہ کتھے پہنچ گیا قرآن مقدس نے جا بجا اس چیز دا تذکرہ کیتا اور جاہ بجائے تذکرہ کر کے اللہ مخاطبین قرآن نو اے گل سمجھیں دین یہ گل سمجھا رہے اور متا تساں سمجھو با حلال کمامنا بھی گناہ ہے نہیں قطعا نہیں حلال کمامنے تے محنت کرو اسلام انج بھی نہیں آدھا مسلمان بھکھا ہوئے نہیں آدھا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا اتو والا ہاتھ تھلے والے ہاتھ کو لو بہتر ہے نا کیا مطلب اس کا یعنی دیونے والا ہاتھ گنن والے ہاتھ نہ لو بہتر ہے میں حلال دی کمائی دا انکار نہ پیا کرے نا مت تسی بار بن کے آکھو مولی را آکھا نہیں کماونا ہی کو نہیں حلال محنت بندہ کرے تے اللہ مال دے وے تا قرآن اس دی پیا نفی کریندا مذمت اس دی پیا بیان کریندا جیڑا اس دی طلب وچ لگا
ناراض نہ تھی وائے تھریشر آ گئی تے بانگ بھی مل گئی. بات مسیتی گیا کہ تھریشر تے گیا؟ اے غفلت، اے غفلت. کمال ہی دے میں اکثر ویکھدا رہندا، اکثر اسی فوتگی والے گھر ویندے ہاں. ایک میں مثال دیون لگا، فوتگی والے گھر ویندے ہاں، تسی ویندے ہو، میں بھی ویندا رہندا، سارے ویندے رہندے. اتھے بندہ فوت ہویا پیا، اسی اتھے ویندے ہاں تے بات مرد بھی ویندے تے زنانے بھی اس گھر ویندے نا. نماز کتنے کی پڑھو؟ سوچو سوچو. مرنے والے دے گھر ونجنا فرض عین ہے؟ یار دسو تو چاہ، فرض عین ہے تے نماز پڑھنا. چلو اے بھی اوکھا تھی گیا. جنازہ فرض عین ہے کہ فرض کفایہ؟ کفایہ پکی گل ہے. میں تو جاننا جنازہ فرض عین ہے، نماز فرض کفایہ. حقیقت ہے اسی جنازہ قضا نہ کریں دے تے نماز قضا کر دیں دے، چھوڑیں دے نماز. اللہ یاذ باللہ، اللہ یاذ باللہ، اللہ ساڈے حال تے رحم کر دے. اچھی آمین آخو. اسی کمائی تے لگے پیاں، بانگ مل گئی ہے، وہ آدھا حی علی الصلاۃ، میں اپنی زمین تے کھلوتا کم پیا کریں دا. اللہ دا ہوکا دے من اللہ دا آئے نماز والے پاسے، آئے کامیابی والے پاسے. میں نہ آندا تھوڑی گل نہ کہ اپنی کرندا، میں نہ آندا. اس دے دوسرا مطلب کی وے؟ اس دا مطلب ہی وے میں اس نو کامیابی نہ سمجھیندا، میں اس نو کامیابی سمجھیندا. الہاکم التکاثر حتی زرتم المقابر. اے اس میں ہلاکت چ پا دیتا، اس میں تباہ و برباد کر دیتا کہ میں اطاعت تو نکل گیا ہوں. مال دی دولت ہے، میں آدھا دکان بند کی تھی، گاہک لگے ویسن لگے ویسن. میرا ایک دوست آئی ایک کچے خوہ خانے وال دے علاقے دا، دودھ دی دکان میں اس میں اس نے بڑا آتا یار نماز ہوئے مسجد دے سامنے تیری دکان ہے تے مسیتی لگایا کر نماز تھے. اس آکھا استاد جی گاہکا نہ ٹائم ہوندا. میں کہ چھوڑ یار اللہ دے سیا، تسی یقین نہ کرو. کچھ عرصے تو بعد میں آکھن لگا میں اذان ہوندی دکان بند کر کے مسیتی لگا ویندا، میں مڑ کے آندا میری دکان تے دودھ دے گھنن والیاں لینا لگیاں پئی ہوندی. اللہ کوئی شے رکھیندا نہیں دیندا، لیکن اے ساڈی کم ظرفی ہے کہ اسی آدھا نہیں ہی لگا گیا تو مسئلہ گڑبڑ تھی ویسی، ہتھوں نقصان تھی ویسی، ہتھوں فلاں تھی ویسی. میرا تے تہاڈا الحمدللہ اساں سارے دا ایمان ہے نفع دا مالک کون ہے تے نقصان دا مالک کون ہے. بات میں کیوں سمجھا اسے اے میں نفع دے سی اے میں نقصان دے سی؟ نہیں، نفع دا مالک بھی اللہ، نقصان دا مالک بھی اللہ. ہر او مال دی کثرت دی طلب جیڑی انسان نو رب کو لو غافل کر دے وے، اللہ دے نبی دی اطاعت کو لو غافل کر دے وے، مسلمانوں اے ہلاکت دا سبب دے، اے تباہی دا سبب ہے. حتی زرتم المقابر. بندہ اس سے طلب وچ لگا وقت آ گیا اس دی موت دا، وقت پہنچ گیا. زرتم المقابر. قارون دا نام سننے نا، دولت تھوڑی ہی اس کیڑی دولت دا مالک؟ موسیٰ علیہ السلام دا چاچے دا پتر ہے یا خالہ دا پتر ہے؟ تفاسیر لکھا کہ قوم بنی اسرائیل دا فرد ہے. موسیٰ علیہ السلام دے نال رہندا، لیکن سامری دی طرح جن دے سامری منافق ہے نا انجے قارون بھی منافق ہے. ایا اس قوم دا راندا ادے آیا تے فرعون دے نال تعلقات قائم کیتے ہوئے اس کو پیسے گھن کے اپنی قوم نال غداری کرے دیا. کہنے کو پیسے گیندا ہی اے جی میں لوگ بیرونی ایجنٹ بن دین، باریاں دا مال کھادا تے ساڈے ملک چ آیا
حکمرانیاں کیتیاں تاں جے ملک نو تباہ کریے، اللہ کرے تساں تباہ ہو ونجو، اللہ پاکستان نو آباد رکھے۔ اچھا آکھو اے جڑے لوگ باہرونی ایجنٹن اس ایجنڈے تے کم کریں دن، ایک قوم دے وفادار ہوندن یا غدار ہوندن؟ ایک قارون انجان کم کریں دا ہائی بنی اسرائیلیہ، پتہ نہیں تسی گل سمجھو گے کوئی نہ سمجھے، بنی اسرائیلیہ یا لیکن فرعون دی علمبرداری کم کریں دا اپنی قوم نال غداری کریں دا، اس کول پیسے گھندا، اپنی قوم تے ظلم کریں دا، اپنی قوم دے نال غداری پیا کریں دا، مال بڑا لَتَنُوءُ بِالْعُصْبَةِ أُولِي الْقُوَّةِ اذ قال له قومه لا تفرح ان اللہ لا يحب الفرحین۔ ہاں اتنا مال اس دے خزانے، ایک بڑی جماعت عصبہ 10 بندے دی جماعت تک نو آکھے ویندا، اتنے بندے اس دے خزانے چامناد تا لتنو نو نا کولو مشتق استعمال ہوندا بوجھ دی وجہ تو کر کے کمر دا جھک بننا، او خزانے چاہ کے انہاں دیاں کمراں جھک ویندیاں، او نہیں اٹھا سکدے، اتنا بوجھل خزانے اس دے ہویا کہ موسیٰ علیہ السلام پہ تقریر کریں دن، اس خطاب پہ کریں دن، اوے گناہ نہ کیتے کرو، زنا دیئے سزاوے، چوری دیئے سزاوے، ڈاکے دیئے سزاوے، فلاں گناہ کرے سو ہی سزاوے۔ اے اتھو ٹر پیا اپنی فوج تے لا لشکر نال گھدا ہویا، نچنے آلے گانے آلے، کوئی نہیں سمجھے ہاں تا جلسے بھی گانے تو بغیر تے ناچے تو بغیر تھیندے نعرے وقت اسی بڑے مرے۔ سبحان اللہ، میرے اللہ ساڈی قوم نو سمجھ دے دے، اچھی آمین آکھو چاہیے۔ اسان ہور تا کچھ کر نہ سکدے، ڈانگ سوٹا تا ساڈے کول کوئی نہیں، یہ دعا کر سکدے ہاں اللہ سمجھ دے دے انہاں نچواں تے کدیاں کولو اے ساڈے ملک دی جان چھڑا دے، اچھی آمین آکھو چاہ۔ وہ بھی نچدا کددا ویندا پیا، ہن اتھے 2 طبقے ویکھن والے، ایک طبقہ ہے قال الذین یریدون الحیات الدنیا یا لیت لنا مثل ما اوتی قارون، وہ دنیا دار طبقہ جس کا مقصد ہی دنیا، کوئی آخرت دی فکر کوئی نہیں، ان تک نہ اس نو لگ دیاں آکھن لگے یا لیت لنا مثل ما اوتی قارون۔ اگر علماء مولانا ابو بکر صاحب بیٹھے ناراض نہ تھی منتا یا لیت لنا، اس کا میں مفہوم عرض کریں دا، اس نو تکا لگ دیاں تے منہیں چو لالاں ڈھمن لگ پیاں، یا لیت لنا۔ اے میں نے اس واسطے مرادی میں نہ کیتا، ساڈی حالت بھی انجی ہون، اسی کہہ کو تکیندے نا تے منہیں چو لالاں ڈھمن لگ پوندیاں، یا لیت لنا مثل ما اوتی قارون۔ ان بھی آکھن لگے ہائے کاش سان بھی انجان لبا ہویا جن قارون کول مال تے دولت تے خدام تے حشام نے، ساڈا بھی حال انجان ہویا۔ لیکن قرآن آدھا قال الذین اوتون العلم، ایتھے 2 طبقے آ گئے، ایک اہل علم دا، ایک یریدون الحیات الدنیا، ایک دنیا داراں دا۔ اللہ آدھا انہاں دا مطمع نظر او مال، تے قال الذین اوتوا العلم ویلکم ثواب اللہ خیر لمن آمن وعمل صالحا۔ او اہل علم آکھن لگے ہوئے جنہاں تک کہ لالا نہ بہاؤ نالا نہ بہاؤ، جس حال وچ رب رکھا ہویا نے شکر ادا کرو، تے اللہ جے کچھ دیونا نہ بدلے چ او قارون دیاں ساریاں دولتاں نالو خیرن کیوے بہتر ہے۔ بات اگو ایک قرآن نتیجہ کڈا، پورا رکوع ہے میں بالکل 2 لفظاں عرض کر دیتا، اگو قرآن نتیجہ کڈ کے آدھا تلک الدار الآخرۃ نجعلها للذین لا یریدون علوا فی الارض ولا فسادا۔ پروردگار عالم فرمائے دن اوے آخرت انہاں واسطے نے لا یریدون علوا فی الارض، جڑے اپنے آپ نو زمین وچ آکڑ خان نہیں آکھ ویندے، بلا فسادن تے نہ او اللہ دی زمین تے کے کریں دن۔ شرک فساد ہے کہ نہیں؟
ذرا پلیا کھائے، شرک فساد ہے کہ نہیں؟ بدعت فساد ہے کہ نہیں؟ رسم فساد ہے کہ نہیں؟ جی فساد ہے۔ اور اگر تساں ناراض نہ تھی وہ فرقہ واریت بھی فساد ہے۔ فرقہ واریت کہ وے فساد ہے۔ مسلمان دی دعوت ہے اللہ دی کتاب وچوں، اللہ دے پیغمبر دے سچے خطاب وچوں، آئی سمجھ؟ اس لعنت تو بھی بچنا چاہیے، یہ بھی فساد ہے، نرا فساد ہی فساد ہے۔ بہرحال تلک الدار الاخر نجعل للذین لا یریدون علوا فی الارض ولا فسادا والعاقبۃ للمتقین۔ آکھیا بہتر انجام انہیاں دا جڑے شرک کولو بھی بچ دین تے تکبر تے غرور تے فخر کولو بھی بچ دین، انہاں واسطے آخرت ہے۔ عرض اے کرنا چاہندا ہوں، قرآن مقدس فرمائندا الہاکم التکاثر حتی زرتم المقابر۔ ہاں اس دی بہتاب دی کثرت وچ ہر حرص وچ پیا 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 ادائیں لگدا رہیا، نہ اللہ دی گل یاد نہ اللہ دے رسول دی یاد، حتی زرتم المقابر، یہاں تک کہ قبراں نوں پہنچ گیا۔ قرآن وچ اللہ نے کچھ ہور مثالاں بھی دتیاں، انشاءاللہ آئندہ اللہ من تے توہن اس تے عمل نہیں اللہ توفیق عطا فرمائے۔